السلام علیکم۔ میں ہاں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ تے ساڈے اس چینل تے نت نویں توں نویں دوہڑے ریکارڈ ہوندے ہن۔ تساں ویراں، تساں بھراواں، تساں دوستاں دی خاص تے اور سپیشل فرمائشاں تے۔ تے اج سانوں جناب سپیشل فرمائش کیتی ہے جناب دبئی توں ساڈے ویر، ساڈے چن جئے شہزادے بھرا جناب محترم شاہ زیب عرف سنی بابا حال دبئی، انہاں دی سپیشل فرمائش تے چند قیمتی دوہڑے، چند قیمتی گلاں بفرمائش جناب چوہدری راشد علی کمبوہ حال ویتنام، انہاں دی سپیشل فرمائش تے۔ سنی بھائی، سنی بابا، تہاڈی نذر دوہڑے۔ بئی تینوں مل گئے آسرے زندگی دے، تیری درد تے پوندی تک نہیں۔ تے رکھ یاد پرانے نوکراں نوں، اکا منہ متھے لگن توں جھک نہیں۔ تے لجپال نبھیندن مردیاں تائیں، تینوں شاید اس گل دا پک نہیں۔ چنگے لبھن تاں ماڑیاں سجناں توں، میرا یار پویندا تھک نہیں۔ بھائی بابا، بھائی واہ واہ قسمت سنگویں موڑ وکھائے نی، جیہڑے سن کے مندے ناسے۔ واہ واہ قسمت سنگویں موڑ وکھائے نی، جیہڑے سن کے مندے ناسے۔ ساتھوں اچنا چیت چھڑا سٹے ہوئے سجناں دے وسدے پاسے۔ تے او ہنجواں نال بھریندا وطناں۔ بابا کمبوہ صاحب، او ہنجواں نال بھریندا وطناں، اکھیاں دے خالی کاسے، ارمان دی اگ دے وچ وے درد نوں کون دلاسے۔ ارمان دی بلدی اگ دے وچ وے درد نوں کون دلاسے۔ وسدے پار آسے، تیریاں مرضاں ہن، پہلے کدن بیمار آسے۔